اللہ رب العالمین نے قرآن دے اندر قسماں اٹھائیاں، سونے مالکا کیوں انیاں قسماں اٹھا رہے جے؟ اللہ جی تسی تے ویسے کسی چیز دا اعلان کر دیو سی قبول کرن واسطے تیار ہاں، اللہ تسی تے عام کسی چیز دا حکم دے دیو اسی تے انہوں منن واسطے تیار ہاں۔ اللہ قسماں کس واسطے اٹھائیاں جا رہیاں نے؟ اللہ فرماندے نے والتین، میں اللہ تین دی قسم اٹھانا وا، والزیتون، میں اللہ زیتون دی قسم اٹھانا وا، وطور سینین، میں اللہ طور سینا پہاڑ دی قسم اٹھانا وا، وہذا البلد الامین، تے سونیا جیڑا مکہ شہر ہے اس امن والے شہر دی میں اللہ قسم اٹھانا وا۔ اللہ کس واسطے چار قسماں اٹھائیاں نے؟ فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، فرمایا میں اللہ قسماں اٹھا کے دسنا اے چاہنا وا، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں اللہ نے انسانوں سب تو اعلیٰ بنایا، میں اللہ نے انسانوں سب تو عرفہ بنایا، میں اللہ نے انسانوں سب تو خوبصورت بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اے تے انسان دی بد قسمتی تے بد نصیبی ہے۔ اگر انسان اپنے شرف تے غور کرے نا، اگر انسان اپنی فضیلت تے مقام تے غور کرے نا، دیکھ دے جے نا جانورانوں دیکھ دے ہو نا، اللہ رب العالمین نے انساناں نالوں کئی زیادہ بڑیاں انہاں ٹنگاں عطا کیتیاں نے، اللہ نے انساناں نالوں کئی بڑی انہاں زبان عطا کیتی ہے، اللہ نے انساناں نالوں کئی بڑے انہاں کان عطا کیتے نے، اللہ نے انساناں نالوں کئی بڑا انہاں جسم تے جسا عطا کیتا ہے، لیکن جدو بھی کھانا کھایا کر دینے، جدو بھی چارہ کھایا کر دینے، انہاں اپنا منہ جڑا ہے کھرلی دے اندر نوانا پیندا ہے، لیکن اللہ نے وہ انسان تینوں کس انداز دے اندر آلہ بنایا، اللہ نے کس انداز دے اندر تینوں مقام والا بنایا۔ اللہ فرماندے نے اے میرے بندے جدو تو کھانا بھی کھائیں گا تینوں منہ جانوراں دے وانگو کھرلی دے وچ نہیں کرنا پے گا، بلکہ تو اپنا منہ تاں کر کے کھانا کھائیں گا۔ میں اللہ نے تینوں خوبصورت ہاتھ عطا کر دیتے نے تاکہ انہاں ہتھاں دے نال تو کھانے نو اپنے منہ دے اندر لے کے آ جا، انہاں ہتھاں دے نال نوالے توڑ توڑ کے تو اپنے منہ دے اندر کھانا لے کے آ جانا، اور اس انداز دے نال اللہ نے تیری تخلیق کیتی ہے، لیکن بد قسمت تے بد نصیب انسان ہے، اللہ نے پیشانی جیڑی کھانے دے سامنے نہیں چکن دیتی، اوہ انسان اپنی پیشانی نو قبراں تے جھکائی جاندا ہے، اوہ انسان اپنی پیشانی نو کدے کسے ٹیری تے جھکا دیندا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ نے پیشانی بنائی سی تے اپنے اگے چکن واسطے بنائی سی، اللہ نے اینا خوبصورت انسان بنایا سی تے کس واسطے بنایا؟ آؤ اللہ دے قرآن تے غور فرمانا، اللہ فرمان دینے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ او انسانہ اپنی تخلیق تے غور کر کے ویکھ لے، میں اللہ نے تے تینوں بنایا سی تے اپنی عبادت واسطے بنایا سی تاکہ دنیا دے اندر تو جا کے میں اللہ دی عبادت کر سکیں۔ اللہ اکبر اللہ، اور اس دنیا کائنات دے اندر بڑے بڑے مقام والے انسان آئے، بڑے بڑے شان والے لوگ آئے، لیکن انہاں سارے انساناں وچوں اللہ نے
نے اپنے انبیاء نو جو مقام عطا کیتا ہے، اللہ نے اپنے نبیاں نو جو شان عطا کر دیتا ہے، وہ کسے اور نو اللہ نے مقام تے شان نہیں دیتا۔ اور پھر سارے نبیاں دے وچوں اللہ نے جو مقام اور شان آمنہ دے در یتیم نو عطا کر دیتا ہے، اللہ نے کسے اور نبی نو مقام عطا نہیں کیتا۔ آؤ نا ذرا غور فرمانا، اجے تک میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا کائنات دے اندر نہیں آئے، اجے تک اللہ رب العالمین نے آپ نو نبوت دے نال ہم کنار نہیں کیتا، لیکن میرے نبی دا شان تے آپ دا مقام کیے۔ اجے تک اللہ رب العالمین نے اس دنیا کائنات نو بھی نہیں بنایا، حشر دا میدان بھی اجے تک اللہ نے مقرر تے قائم نہیں کیتا، اجے تک اللہ رب العالمین نے انساناں دیاں روحاں نو پیدا کیتا ہے تے رب العالمین نے اپنے سارے نبیاں نو اکٹھا کیتا ہے۔ اور اس بات دا اعلان اللہ دا قرآن کردا ہے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ وَلَتَنْصُرُنَّ بِهِ۔ اللہ فرماندے نے اجے تک میں اس دنیا کائنات دے نظام نو بھی نہیں بنایا سی، اللہ رب العالمین نے اوتھے ہی ساریاں روحاں نو اکٹھا کیتا، پھر انہاں روحاں دے وچوں جنہاں نو اللہ نے اپنی پیغمبری عطا کرنی سی، جنہاں نو اللہ نے اپنا نبی بنانا سی، اللہ نے سارے دے سارے نبیاں نو جمع کر لیا۔ اور اللہ فرماندے کینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمہ، او میرے نبیوں تے میرے رسولوں، میں اللہ تانوں اپنی کتاب عطا کرن والا ہاں، میں اللہ تواڈے سراں تے نبوت دے تاج رکھن والا ہاں۔ اللہ جی ساڈے واسطے کی حکم ہے، ثم جاءکم رسول مصدق لما معکم، اے میرے نبیوں تے رسولوں، جدو تسی دنیا دے اندر چلے جاؤ گے، جدو میں اللہ تانوں اپنی نبوت عطا کر دیواں گا، تواڈے دنیا دے اندر چلے جان دے بعد اللہ جی پھر کی ہوئے گا، ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولا تنصرنہ۔ اللہ فرماندے نے میرے رسولوں، جدو تسی دنیا دے اندر چلے جاؤ، تواڈی نبوت چلدی ہووے، تواڈا سکہ چلدا ہووے، اس دوران تواڈے کول میرا آخری رسول آ جاوے، میرا آخری نبی آ جاوے، اللہ جی کرنا کی ہے، فرمایا لا تؤمنن به، میں اللہ تانوں حکم دے کے کہہ رہا ہاں، پھر تسی اپنی نبوت نہیں چلانی، میرے آخری نبی دا امتی بن جانا ہے، وَلَا تَنْصُرُنَّهُ، پھر تسی اپنی نبوتاں نو چھڈ دینا ہے تے میرے نبی دا مددگار بن جانا ہے۔ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ نے اجے تک کائنات نو بنایا کوئی نہیں، انساناں نو اجے تک دنیا دے اندر بھیجیا کوئی نہیں، لیکن اس میدان دے اندر تذکرے ہو رہے تے میرے مصطفیٰ دے ہو رہے، ذکر ہو رہا تے آمنہ دے لال دا ہو رہا ہے۔ اللہ اپنے نبیاں دے کولو وعدے پہ لیندے نے، او میرے نبیو جدو تسی دنیا دے اندر چلے جاؤ، جدو تسی دنیا کائنات دے اندر چلے جاؤ، تو انہوں میں اپنی نبوت بھی عطا کر
देवां दुनिया दे अंदर चले जान दे बाद अगर तुहाडी मौजूदगी दे अंदर तुहाडी नबुव्वत दे अंदर एक मेरा आखिरी नबी आ जावे जिंदा नाम मुहम्मद होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सोनियो तुहाडा काम ए वे ला तुमिनुन बिही वला तंसुरुन्नहु तुसी उस नबी ते ईमान भी लेके आना है तुसी उस नबी दा इकरार भी करना है तुसी उस नबी दी मदद भी करनी है। और फिर अल्लाह ने इत्थे ही बस नहीं की बल्कि अल्लाह अगे अपने नबियां दे कोलों वादा लै रहे ने और किस अंदाज दे अंदर अल्लाह ने वादा रहा अल्लाह फरमांदे ने काला अकररतुम व अखज़तुम अला ज़ालिकुम इसरी मेरे नबियों क्या इस चीज़ का इकरार कर दे जे अल्लाह किस चीज़ का इकरार इस चीज़ का इकरार अल्लाह लै रहे ने कि जदों तुसी दुनिया दे अंदर चले जावो तुहाडी मौजूदगी दे अंदर अगर मेरा नबी आ जावे जिंदा तज़किरा मैं तुहाडे सामने कर रहा वां अगर वो नबी तुहाडी मौजूदगी दे अंदर आ जावे उहदे ते ईमान लैके आना है तुसी उहदां दी मदद करनी है। काला अकररतुम मेरे नबियों पहले इस चीज़ का इकरार करो व अखज़तुम अला ज़ालिकुम इसरी ते सोनियो कल्ले इकरार नाल गल नहीं बननी मैं अल्लाह तुहाडे कोल पुख्ता वादा भी लेना चाहना वां। काला फशहदू ते मेरे नबियों इस चीज़ ते गवाह हो जावो व अना माकुम मिनश शाहिदीन सोनियो तुसी सारे भी गवाह हो जावो ते मैं अल्लाह भी तुहाडे बारे गवाहियां दे रहा वां मैं अल्लाह भी इस चीज़ ते गवाह वां जदों तुसी दुनिया दे अंदर चले जावो अगर तुहाडी मौजूदगी दे अंदर मेरा आखिरी नबी आ जावे तुसां फिर शरीयत नहीं अपनी चलाना तुसां फिर शरीयत नहीं अपनी चलाना तुसा सारे फिर पासे हो जाना। अल्लाह ने नबियां दे कोलों वादा लिया है और किस चीज़ दा अल्लाह रब्बुल आलमीन वादा ले रहे ने अल्लाह फरमांदे ने तुसा फिर शरीयत नहीं अपनी चलाना तुसा सारे फिर पासे हो जाना। नबूवत दला के लिबास शहाना नबूवत दला के लिबास शहाना मुहम्मद प्यारे दताबे हो जाना। मता उस वेले कोई इसरार कर लो मता उस वेले कोई इसरार कर लो मेरे नाल अज तो ही इकरार कर लो न जब तक मेरे नाल वादा करोगे न जब तक मेरे नाल ए वादा करोगे उदों तक न मैथों नबुव्वत मिलेगी न जब तक मेरे नाल ए वादा करोगे उदों तक न मैथों नबुव्वत लवोगे।